دوستو، نر کھڑا وا چھوٹا ماشاءاللہ، چنگا قد کاٹھ آ، گولائی پلائی چنگی اے ایہدی تے لینتھ وی اچھی ہیگی ماشاءاللہ۔ تے بہت پیارا بکرا ماشاءاللہ، کلر بڑا سوہنا وا، زبردست آ۔ لب ایہدے چیک کرو تسی، نکوڑ بڑا پیارا وا۔ 1 مہینے دا بچہ۔ کیا بات آ، سنگ چھوٹے چھوٹے نکلے، مہینے دا ہے ماشاءاللہ۔ تے ایہدا دوستو آہ نکوڑ چیک کرو ماشاءاللہ، بڑا پیارا نکوڑ اے ایہدا، زبردست آ چیز۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے۔ دوستو، واقعی بہت اچھی بکری اے۔ میں پوری منڈی چ ایداں دی بکری نہیں دیکھی۔ کائی اے، پر ٹھمکائیندی کائی کائی۔ کیا بات آ، کیا بات آ، واقعی سوہنی بکری اے۔ منڈی ایہدے مگر کی نر نیں کہ مادیاں؟ نر ہن جی۔ دوستو، لاجواب بکری اے تے لاجواب تحفہ اے ماشاءاللہ۔ تعریف دے قابل آ، اللہ تعالیٰ نے بڑھائی جیہڑی۔ امرتسری جینوئن ساہیوال۔ اور قد بہت اے یار، قد کنا وا پتہ کوئی ہائٹ؟ 40 تے ہے، 40 تے ہے جی۔ 40 ہائٹ نہیں یار، 40 نہیں۔ ہو جانی۔ ہو جانی اے۔ اوہ کنفرم اے جی۔ دوستو، بہت اچھے قد کاٹھ والی بکری آ، مگر نر نیں کہ مادیاں نیں؟ نر ہن، دو نر۔ دو نر نیں تے آہ نراں دے وی تسی لب پر چیک کرو، ماشاءاللہ، کیا بات آ۔ فل کوالٹی اے، زبردست، کیا بات آ۔ میرا دل خوش ہو گیا یار بکری ویکھ کے۔ ہاں نا، ایہدا جھولا لاہو ذرا۔ جھولا لاویں نا۔ لائیں ذرا جھولا ایہدا۔ جھولا باز وکھا پچھے تک۔ واہ جی واہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات آ۔ لاجواب آ جی، لاجواب، ماشاءاللہ۔ دوستو، قد کاٹھ والی بکری آ، فارم دی رونق بکری آ، جیہڑا بندہ لے جائے گا، اوہدے ڈیرے دی رونق بنے گی، ماشاءاللہ۔ کیا بات آ، کیا بات آ۔ السلام علیکم ورحمۃ۔ دوستو، کی حال چال اے؟ تسی ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، اج 10 تاریخ آ، 12واں مہینہ 2025، بدھ دا دن، فیصل آباد ناموآنہ منڈی لگی آ تے اسی منڈی چ آئے آں تے اسی انشاءاللہ تعالیٰ تہانوں بڑے اچھے اچھے مال دا، قربانی والے مال دا، خاص طور تے کیونکہ ہن قربانی دا سیزن جا رہیا وا تے انشاءاللہ تہانوں اسی وزٹ کراواں گے۔ دوستو، کل میں نا اک جنازہ پڑھن گیا تے جنازہ پڑھن واسطے کھلوتے، اوتھے اک اتفاق ہویا۔ اوتھے نا سامنے اک جگہ تے دیوار تے لکھائی ہوئی سیگی کہ قبروں کے لیے سلیب فی سبیل اللہ دستیاب ہے۔ میرے ذہن چ یار فوراً خیال آیا ایہہ کہ یار کدی کسے نے کدی جیندے واسطے نہیں لکھیا ہیگا کہ کسے یتیم دی بچی واسطے جہیز میرے کول پیا وا، اوہ فری آ، یا کسے بھکھے واسطے کھانا فری آ۔ کہندے نیں لوک، ایہہ نہیں کہنا بئی بالکل نہیں کہندے، کہندے نیں لوک، لیکن بہت گھٹ ایسے لوک نیں۔ زیادہ تر لوک جیندیاں تے خرچ نہیں کردے ہیگے تے مر جاندے آ تے اسی کہنے یار ساڈے کولوں کفن فری لے لو، ساڈے کولوں سلیپاں فری لے لو۔ سانوں کوشش کرنی چاہیدی کہ جیندے لوکاں تے خرچ کریے، اوہدا اجر زیادہ وا، اوہدا صلہ رحمی دا بڑا اجر آ۔ صلہ رحمی اک بہت اچھی چیز آ۔ ایہہ جیہدے دل دے وچ ایہہ اللہ تعالیٰ دا ڈر تے اللہ تعالیٰ دا خوف ہووے، اوہ صلہ رحمی نوں اپناوے تے اپناندا وی اوہی بندہ وا جیہدے دل چ اللہ دا خوف ہوندا وا۔ تے ایہدا اینا کو اجر آ کہ میرے کول ایہدے واسطے کوئی الفاظ نہیں ہیگے کہ میں تہانوں کیویں بیان کراں۔ صلہ رحمی دا بہت اجر آ، خاص طور تے رشتے دار واسطے صلہ رحمی کریا کرو۔ دوستو، اج اسی فیصل آباد منڈی دے وچ انشاءاللہ تہانوں بڑے اچھے اچھے جانوراں دا وزٹ کرواواں گے تے تسی ویڈیو دے نال جڑے رہیو، ویڈیو نوں سکپ نہ کریا جے، انشاءاللہ تعالیٰ تہانوں بڑا مزہ آئے گا۔ تے اگر تہانوں ساڈی محنت پسند آندی اے، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو، ویڈیو نوں لائک شیئر کریا کرو تے کمنٹاں دے وچ محبتاں دا اظہار کریا کرو تے اپنی رائے نال ضرور نوازیا کرو سانوں کہ اسی چینل دی بہتری واسطے کی کچھ اقدامات کر سکدے آں۔ بڑے بڑے دوست بڑی اچھی اچھی رائے دیندے آ، فون کر کے وی دیندے آ تے کمنٹاں دے وچ وی اپنی محبت دا اظہار ضرور کریا کرو، اپنی رائے دیا کرو کہ اسی چینل دی بہتری واسطے کی اقدامات کر سکدے آں، کیہڑیاں غلطیاں ساڈے چینل چ جنہاں نوں اسی دور کریے تے ساڈا چینل ہور بہتر ہو سکدا وا۔ تے ایہہ تہاڈے واسطے بنیا وا دوستو چینل، تے تہاڈے مشورے توں بغیر اسی نہیں چل سکدے ہیگے۔ تسی مشورہ دیو گے تے انشاءاللہ تعالیٰ بہتری آئے گی، تہانوں وی مزہ آئے گا ویڈیو دیکھن دا تے سانوں ویڈیو بنان دا مزہ آئے گا۔ دوستو، کل میں نا ویڈیو دے انیلسس کڈھ کے چیک کر رہیا سیگا، اوہدے وچ ریشو 63% لوکاں دی ایسی سی جیہڑے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، بغیر سبسکرائب کرن توں ویکھدے نیں۔ اوہناں دا وی شکریہ جیہڑے ساڈی ویڈیو ویکھدے نیں، لیکن ایہہ مہربانی کریا کرو کہ ویڈیو نوں نا تسی اپنا چینل نوں سبسکرائب ضرور کریا کرو تے ویڈیو نوں لائک we کریا کرو۔ ساڈی محنت دا تھوڑا جیہا اجر سانوں مل جاندا۔ اسی سردی دے وچ موٹر سائیکل تے ایڈی دور آندے ویڈیو بنان تہاڈی خاطر، تے ایہہ ساڈے واسطے ضرور ایہہ کم کریا کرو۔ ہن تہانوں میں 3 سیکنڈ دینا، 3 سیکنڈاں دے وچ تسی چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک کرو۔ اک، دو، تن۔ آؤ چلیے ہن منڈی تے ویڈیو سٹارٹ کریے انشاءاللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہنوں پھڑ تے، کن پھڑ دے، سدھا سدھا کر کھلار کے، ایداں ویڈیو دا سواد نہیں آؤندا، فیر ایتھے کھڑے رہن دے ایہناں نوں باہر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال بھائی جان؟ ٹھیک بھائی۔ اچھا، ایہہ جانور ویرے کی اے مونہوں؟ کھیرے ہیگے۔ پکے کھیرے آ؟ پکے کھیرے۔ اچھا، تے خسی نیں دونیں ای؟ دوویں خسی۔ دوستو، جانور بہت ٹاپ کوالٹی دے ماشاءاللہ، دیسی جانور آ پیور۔ ٹھیک اے۔ تے کلر بڑے پیارے، اک ناگرا وا، اک ناگرا ڈبا آ۔ تے سوہنے رنگ آ دوناں دے، تے پلائی وی تقریباً ٹھیک ہیگی آ۔ ہور تسی ایہدی پلائی تے کم کرو گے تے انشاءاللہ بڑے اچھے جانور تیار ہونے نیں۔ ناصر بھائی، ایہدے کنے کنے پیسے ویرے؟ نہیں، اپنا نسیم حسین اے۔ ہیں؟ نسیم حسین۔ نسیم حسین؟ جی۔ اچھا، ناصر تیرے دوجے بھائی دا نام؟ دوجے بھائی، اج کوئی نہیں آیا جی۔ اچھا، اج نہیں آیا۔ نسیم بھائی، ایہناں دے کنے کنے پیسے ویرے؟ مل تے 160 منگیا جی۔ اچھا۔ 160۔ اچھا۔ جی، 80، 80 ہزار روپے۔ سمجھ لگ گئی مینوں، تے گل فائنل وی کرو نا، کنے تہاڈے وک جان، فائدہ ویڈیو۔ 1.5 دے، 1.5 دے۔ 1.5 دے دینے آ؟ جی، باقی فون نمبر، پیار بس فل ہوئے گی۔ یار، تھوڑا جائز کر، پتہ کی؟ اچھا، میری گل سن۔ بکرے پر ویکھو جی۔ تیرا ریٹ we صحیح اے، تیرا مال وی ٹھیک اے، ماشاءاللہ سوہنا مال آ، خسی مال آ، مینوں پتہ نظر آ گیا سوہنا وا۔ ہاں جی۔ لیکن بھلا کی، ویڈیو بنوائی دا فائدہ تاں وا جے تیرا کوئی مال وکے دا۔ جے وکے نا تے اوہدا فائدہ کوئی نہیں ویڈیو دا۔ اکو مل لا کے فیر اگلے فون نہیں کردے جے زیادہ مل ہووے دا۔ 140 دے فائنل۔ فائنل 1,40,000 روپیہ۔ تھوڑی بہت پیار محبت فون تے وی ہو جائے گی۔ دوستو، جائز مل منگیا ایہناں نے 1,40,000 روپیہ، کہندے فون تے ہور وی پیار ہو جائے گا۔ تے اپنا فون نمبر بولیو ذرا۔ 0303۔ 0303۔ 5987721۔ 5987721۔ نسیم بھائی کتھوں؟ ساہیوال سے۔ ساہیوال توں۔ ہاں جی۔ اچھا، تے اوہ جیہڑا باقی مال آ؟ ایہہ وی ہے جانے، چھوٹے جانور اے۔ آہو، ایہناں دا دوستو، ایہہ تھوڑا جیہا اوس توں چھوٹا مال ہیگا وا، ایہہ وی تسی دیکھ سکدے او۔ آہ سارا مال پہلے تہانوں ساڈا کیمرہ مین چیک کرائے گا۔ آ چیک کرا یار، اودھرلے پاسے گھم جا ذرا سارے۔ ایہہ سارا مال تسی دیکھ رہے او، تقریباً ایہہ اکو ای لکڑ دا مال آ سارا تقریباً۔ ایہہ کنے نگ نیں نسیم بھائی؟ اٹھ ہیگے۔ اٹھ نگ نیں؟ اٹھ ای ہیگے۔ اچھا، ایہہ اٹھاں نگاں دا آپاں کی ریٹ لانا فی پٹھے دا؟ 65، 65 منگدے پئے۔ ہیں؟ 65، 65۔ پکا مل لاؤ، پکا اکو ای۔ ایہہ وی لال۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ وی خسی نیں کہ آنڈو نیں؟ اچھا، ایہہ سارے آنڈو آ؟ ایہہ آہ دو خسی ہیگے آ۔ کیہڑے دو؟ آہ دو چینے۔ اچھا۔ ایہہ وی دو خسی ہیگے۔ اچھا۔ ہاں جی۔ آہ دو خسی آ چینے؟ ہاں جی، خسی۔ باقی سارے آنڈو آ؟ آنڈر، آنڈر۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ایہناں دا اکو فائنل پکا؟ 65,000 روپے۔ پکی آواز لاؤ۔ 60,000، باقی فون نمبر تے۔ 60,000، باقی فون نمبر تے ہو جائے گا۔ چلو، اپنا فون نمبر دوبارہ بول دیو۔ 0303 5987721۔ 0303 5987 721۔ 721، نسیم صاحب ساہیوال توں۔ ہاں جی۔ مہربانی ویرے۔ جی بھائی جان۔ دوستو، آہ تسی ایہہ مال ویکھ لیا، ایہناں کول مال ایہناں دکھا دتا۔ نسیم صاحب نے اپنا نمبر وی دے دتا، ایہناں دے بھائی نیں۔ بھائی جان، تے کہندے ساڈے کول نا مزید ہور وی مال ہوندا وا۔ مال بھائی جی، اگر 100 بکرا وی کوئی آکھے تاں آپاں دیون نوں تیار اے۔ اچھا۔ مدرسہ بہاولنگر دا مکھی چینا بکرا۔ اصل گل پتہ کی اے، مال ہر جگہ توں لبھ جاندا۔ ہاں جی۔ اصل رولا ہوندا وا ریٹ the. مناسب۔ ہاں، ایہہ گل، مناسب گاہک نوں مال دیو، فیر گاہک تہاڈے نال جڑے گا۔ حکم نال ساڈے نال جیہڑا بھائی رابطہ کرے گا، اوہ یاد کرے۔ ٹھیک ہو گیا۔ اگے وی اسی ہر جگہ تے کارگو دی سہولت اے، ہر جگہ تے مال۔ اپنے کول راکھو مال وی ہوندا، بریڈر وغیرہ کوئی؟ اوہ وی اگر کوئی آکھے، بھائی دوست آکھے تاں اوہدے واسطے لے لویندا۔ فی الحال ساڈے کول ایہہ ای بس قربانی والا مال۔ چلو، تسی وی اپنا نمبر بول دیو، کی تہاڈا نمبر؟ 0303 5987721۔ اچھا، اوہی نمبر اے جیہڑا؟ ہاں جی، اوہی نمبر۔ چلو ٹھیک اے، مہربانی ویر۔ تابعدار جیہڑا بھائی کرنا۔ ایہہ اپنے قربانی والا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی بھائی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک سر۔ ٹھیک او، صحت طبیعت ٹھیک اے؟ آرام اے۔ ایہہ بکرے کنی کنی عمر دے اپنے؟ ایہہ اپنے ہین 10-10 مہینیاں دے۔ 10-10 مہینیاں دے پکے کھیرے نیں؟ ہاں جی، پکے کھیرے۔ دوستو، کالے ڈبے بکرے آ، درمیانے قد دا تے 10-10 مہینے عمر دسدے پئے آ۔ تے ایہناں the rate حاجی صاحب کنا کنا کرنا آپاں؟ ایہناں دا 85-85 ہزار۔ دان دے غصے نوں، کوئی مال دا مل منگ جنا۔ چیزاں تے بکرے تے۔ میری گل سن اک منٹ، ایداں نہ کریا کر، صحیح مل منگیا کر تاکہ نا ویڈیو بنوائی دا کوئی فائدہ ہووے، تیرا مال وکے۔ میں مال ویکھدا آیا، ریٹ we ویکھدا آیا، پچھے ساریاں دی ویڈیو بنا کے آیا واں، تیرا مل ساریاں توں وکھرا وا۔ 80-80 نوں ہو جائے۔ اکو ای گل کر پکی، جتھے ویچ دینے نیں، اوہ اپنی جائز روزی رکھ کے نا مل لا، تاکہ تینوں اگلا فون کرے خوش ہو کے، انج فون کسے نے نہیں کرنا۔ چل 2-2 ہزار نہ دیا۔ میں کہیا پکی گل کر اکو ای یار، آہ گل سودے بازی والی نہ کریا کرو انج۔ اکو ای پکی آواز لا، جانور ویکھ، اوہدے حساب نال مل کر۔ چیزاں تے ویکھ سوہنیاں۔ میں ویکھیا نا، توں ویکھ۔ پکا مل کر اکو ای، کنے دا چھڈنا وا؟ ہاں؟ پکی آواز لا اکو ای۔ پورے 72، 72۔ نہیں سمجھ آئی تیری گل۔ 72، 72 ہزار۔ میں کہیا سدھی گل کریں گا تے میں چپ کر جانا، میں بولنا نہیں۔ 70 والے وی نہیں، 70 توں تھلے آؤنا پینا وا۔ جائز گل کر یار، پہلی اکو گل کر جائز، آپاں ویچیے، ایہناں نوں فارغ کریے، ادھے گھنٹے چ تیری ویڈیو بن جانی ایداں۔ نہیں، نہیں، ویکھ لا ہن توں۔ یار، 6-7 منٹ ہو گئے تیری ویڈیو تے، کوئی جائز گل کر لا تے آپاں نبیڑیے ایہناں نوں۔ اکو ای پکی آواز لا۔ چل، 2000 کے 70، 70، دو گھٹ۔ توں سمجھیا نہیں میری گل یار، کیوں دے دے؟ پکی گل کر، 1000، 1000، 2-2 ہزار کر کے اکو پکی آواز لا۔ کیوں کھپاؤندا پیا واں؟ پکی آواز لا۔ سدھا آواز لا پکی، کنے؟ 65، 65 نوں۔ 65؟ تیرے واسطے اللہ دی قسم، 65 ہزار۔ قسم ایویں کھا گیا واں۔ یقین کر، تیرے واسطے، زیادہ وا۔ تیرے واسطے اک، نہ، نہ، اوہ میرے گھٹ کے مار سٹ۔ حاجی صاحب، تے سن لا، میری گل سن لا۔ مل تیرا زیادہ وا، فون تے پیار کر لویں تے اپنا فون نمبر دے۔ 0370 400 پورا 3227۔ 0370۔ 70 400 پورا 3227۔ ٹھیک اے، کیہڑی جگہ توں؟ ساہیوال۔ ساہیوال، ٹھیک اے، مہربانی۔ کر لیساں کمی بیشی۔ ٹھیک اے، مہربانی۔ اپنا وا مال اے؟ ہاں جی۔ ہاں یار۔ بسم اللہ۔ دوستو، اک بندے کولوں لاٹ نظر آئی اے بکریاں دی، چنگی لاٹ آ ماشاءاللہ۔ تے ایہہ دوستا، ایہناں دی کنی کنی عمراں وا؟ ہے 8، 9، 9 مہینیاں دے، دس۔ 8، 8، 9، 9 مہینیاں دے؟ ہاں جی سر۔ پکے کھیرے، کچے کھیرے؟ پکے کھیرے، پکے کھیرے۔ دوندا وی اے وچ کوئی؟ نہیں، کھیرے سب۔ اچھا، کھیرے آ۔ کنے سارے نگ آ ٹوٹل تے؟ پانچ۔ پنج نگ نیں۔ تے ایہناں دا کی ریٹ کڈھنا پٹھے دا؟ پٹھے دا کردا وا 70، 70 روپے۔ یار، جائز جائز گل کر لا، تھوڑے جیہے ماڑے آ تیرے جانور، ہے چنگے اوداں۔ چلو، 65۔ چنگا وا جانوراں دا۔ چلو، 65 نوں کر لینی اے۔ اکو پکی آواز لا دے، تیرے وک جان گے، تیرا فائدہ ہو جے، ویڈیو بنوائی دا۔ وکنا نصیب ہی اے۔ ہاں، صحیح اے، ویڈیو بنوائی دا فائدہ فیر ہی ہونا۔ نہیں، نہیں، وکنا نصیب اے، مال تے مل ہی وکنا اے۔ بالکل صحیح گل آ، بالکل صحیح گل آ۔ جائز گل کر فیر، اکو ہی تیرا وک جائے۔ چلو، 1000، 1000، 2، 2 گھٹ کر رہی ساں۔ پکی آواز لا دے، اکو ہی تیرا نمبر۔ 60 اے۔ 60 توں تھلے آ، میں کہنا تھوڑا جیہا۔ نہیں یار۔ آ جا تھوڑا کو۔ نہیں، اتنا ریٹ بڑا سخت اے۔ بیلی، تیرے مال سوہنا وا ماشاءاللہ، میں تینوں ایہہ نہیں کہندا۔ ماشاءاللہ چنگے بکرے وی دسے دے۔ تے لیکن کوئی ریٹ تھوڑا جیہا جائز کر یار، اکو پکی آواز لا دے کہ جتھے توں روپیہ نہیں چھڈنا ہیگا، تیرا نمبر لائیے آپاں۔ چلو، 500 گھٹا لو، مڑ محبتاں پا۔ میں کہنا سدھا سدھا مل۔ چل، دو کم 60۔ پکا بندہ وا یار، پکی گل کر ہن، 2000 دا کی رولا ہویا وچ؟ سدھا مل کر، یا 50 کر یا 60 کر۔ نہیں، دو کم 60۔ چل، اکو گل کر جی۔ ہاں نا۔ ہاں، پکی پکی آواز لا اکو۔ پکی آواز لا جی۔ کنی؟ دو کم 60۔ 58,000 روپیہ؟ ہاں جی۔ 258,000 روپیہ فائنل کہہ رہیا وا۔ تے بکرے چنگے نیں، لیکن ایہناں دی پلائی بنن والی آ۔ پلائی، تسی پلائی تے اگر کم کرو گے تے بکرے ماشاءاللہ ایہہ لکھ توں اتے وکن والے، قد کاٹھ چنگے، لینتھاں چنگیاں بکریاں دیاں، لیکن پلائی بنن والی آ۔ دو جانور ذرا تھوڑے سوہنے آ، آہ پہلے ہی دو جیہڑے کھڑے، باقی ذرا تھوڑے جیہے ماڑے نیں۔ تے ایہناں نوں تسی دانا پھکا پاؤ گے تے ماشاءاللہ بڑا بہترین مال تیار ہو جائے گا۔ اپنا فون نمبر بولیو۔ 0343۔ 0343۔ 6766۔ 6766۔ 715۔ 715۔ کیہڑی جگہ توں؟ گڑھ فتح شاہ۔ گڑھ فتح۔ آباد۔ ٹھیک ہو گیا۔ تے فون تے کوئی پیار ہو جاؤگا؟ ہاں، محبت پیار۔ کنا کو ہو جائے گا فون تے پیار فی پٹھا؟ کوئی کر لیساں انہاں نے جیسے آ کے۔ پتا وی تے لگے، ماڑا احساس دے۔ گڈی دا کرایہ چھوڑ دیساں کی اے؟ کنا کو؟ گڈی دا کرایہ تے 20,000 وی ہو جاندا۔ چلو 20 تے چھڈساں ہور۔ اچھا، دس دے کی پٹھے دا چھڈیں گا کرایہ گڈی دا؟ اکو گل دس دے۔ پکے 55 نوں دے دیا۔ 55,000 فائنل؟ فائنل۔ چلو جی، 55,000 روپیہ دوستو فائنل کہہ رہیا وا۔ تے جیہڑا دوست فون کرے گا، انشاءاللہ ہور وی پیار محبت کر لین گے۔ ہاں جی۔ تے فون نمبر دوبارہ بولیو اپنا۔ 0343۔ 0343۔ 6766۔ 6766۔ 715۔ 715۔ گڑھ فتح شاہ۔ گڑھ فتح شاہ۔ ٹھیک آ، مہربانی۔ کی حال چال بھا جی؟ دعاواں جی۔ ایہہ بکرا کی اے مونہہ ویرے؟ کھیرا جی۔ کھیرا وا، پکا کھیرا، کچا کھیرا وا؟ کچا کھیرا جی۔ اچھا، ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 70,000 روپیہ مل کردے آں جی۔ تے ویچنا کنے دا اینڈ؟ اینڈ جی 56,000 دا ویچنا جی۔ پکی آواز اکو ہی لا دیو۔ پکی آواز اکو ہی آ جی، 56,000۔ سدھی گل کرو۔ 55 دیندے جی اوہ۔ اچھا، 55,000 دیندے، 56 دا دینا وا؟ ہاں جی۔ تے اوہ جیہڑا لال آ، اوہدا کی ریٹ آ؟ اوہدا 75,000 روپیہ جی۔ اوہ کنے دا چھڈنا اینڈ؟ اوہ فائنل 62,000 دا چھڈ دیاں گے جی۔ کنا؟ 62,000۔ 62,000 روپے دا؟ ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ بالکل جائز جی، آپاں بالکل 1,000 روپیہ۔ فون تے پیار ہو جاؤگا نا تھوڑا؟ ہاں جی۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0306۔ 0306۔ 1232471 جی۔ 1232471۔ کیہڑی جگہ توں ویرے؟ ایہہ سمندری جی، تحصیل سمندری۔ ٹھیک ہو گیا۔ ضلع فیصل آباد۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ آ یار ایدھر، بیلی۔ ایدھر آئیں گا تے فیر ہی ریٹ روٹ دسیں گا تے فیر ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال بھائی جان؟ ٹھیک آ، الحمدللہ جی۔ ایہہ بکرے جیہڑے اپنے کول کھڑے آ، کنیاں کنیاں عمراں دے آ؟ ایہہ بکرے 7 سال دے وی نیں تے 8-8 مہینے دے وی نیں۔ 8-8 مہینے دے وی آ؟ ہاں جی۔ اچھا، آہ کنی دیر دا وا؟ ایہہ 9 مہینے دا جی۔ 9 مہینیاں دا وا؟ ہاں جی۔ اچھا، ایہہ پکا کھیرا کہ دوندا وا؟ ایہہ پکا کھیرا جی۔ پکا کھیرا۔ ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 90,000 روپیہ جی۔ تے فائنل کتھے چھڈنا میرے ویر نے؟ جنے دا جائز سرکار، 80,000 دا دے داں گے۔ اکو گل کر دے، تیری ویڈیو تے، میری گل سن اک منٹ، آپاں ویڈیو تے تیرا نمبر لانا وا، تیرا مل جائز ہوؤگا، تینوں کوئی فون کر کے آ کے تیرے کول لے لو۔ سرکار، بکرا ویکھو کنا موٹا۔ چلو تھوڑا ہور، ہاں صحیح اے بکرا، صحیح اے، بکرے چ کوئی شک نہیں، واقعی گولائی والا بکرا وا، سوہنا بکرا وا دوستو۔ تے اکو گل جائز کر دے، کتھے چھڈ دینا وا؟ 75,000 دا دے داں گے۔ 75,000 the final. اچھا، ایہہ جیہڑا بکرا وا، ایہہ کی اے مونہوں؟ ایہہ دوندا جی۔ ایہہ دوندا وا؟ ہاں جی۔ ایہدے کنے پیسے سوہنے ویرے؟ ایہہ فائنل ہوئے گا جی 95,000 دا۔ ایہدا مل تھوڑا زیادہ نہیں کر لیا؟ ہاں جی، ایہہ بریک بہت آ جی، حصہ وی نسی بکرا۔ ہیں؟ دوندا خسی اے۔ اچھا، چل تھوڑا ہور پیار کر۔ اکو گل کر فائنل ایہدی وی، جداں اوہدی کیتی اے۔ ایہہ وی 85,000 the final دے داں گے۔ 85,000 دا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑا وا؟ وائٹ آ جی، ایہہ گلابیاں چ شامل ہوندا جی۔ اچھا۔ ایہہ فائنل ہوئے گا۔ ایہہ وی خسی آ؟ ہاں جی، خسی کھیرا جی۔ دوستو، بکرے ماشاءاللہ سارے آ، دیکھو تسی پلائیاں چیک کرو ایہناں دیاں۔ بہت بھارے بکرے ماشاءاللہ تے سوہنے نیں۔ تے ایہدے کنے پیسے ویرے؟ ایہہ ویرے فائنل 80,000 دا ہو جائے گا۔ ایہہ فائنل 80,000 دا ہو جاؤگا۔ تے آہ جیہڑا وا؟ ایہہ پٹھ اے۔ اچھا، ایہہ پٹھ آ تے اوہ؟ اوہ وی بکرا اے۔ اوہ وی بکرا وا، اوہ ایہہ بڑا سونگڑ کے کھڑا وا۔ تے ویسے ٹھنڈ ٹھنڈ اے جی سرکار۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، ایہدے کنے پیسے ویرے؟ ایہہ ویرے 75,000 the final. ایہہ وی 75,000 دا، اوہ وی 75,000 دا۔ ہاں جی۔ نہیں، اوہ، ہاں جی۔ اوہ وی 75 دا ای دسیا سیگا۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ہور وی تیرے کول کوئی بکرے ہیگے آ؟ ایہہ وی بکرا جی، ایہہ وی بکرا۔ اچھا، ایہدا وی بنا، ایہدے کنے پیسے ویرے؟ ایہہ فائنل 80,000 دا، کھسی دوندا جی۔ اچھا، فائنل کھسی دوندا۔ تے آہ جیہڑا وا؟ ایہہ وی دوندا جی۔ ایہدے کنے پیسے؟ 70,000۔ 70,000 دا۔ ہن تیرے کول ٹوٹل بکرے کنے آ، کھسی تے دوندے؟ بکرے ست کھڑے، دو پٹھاں کھڑیاں۔ اچھا، ست بکرے تے دو پٹھاں، جے ستے ای بکرے بندہ اکو اکو لے لوے، ہاں جی۔ تے فیر کنے پیسے آ؟ ایہہ پٹھے the rate کی لگوگا پکا؟ 75,000 نوں لگ جائے گا۔ کوئی جائز کر ہور یار۔ جائز ای اے بالکل۔ بکرے تیرے چنگے دوستو، بکرے بہت پیارے، گلائیاں پلائیاں والے بکرے نیں ماشاءاللہ۔ تے کہندا 75,000 لگوگا پٹھے the rate, اکو ای فائنل پکا ریٹ کر۔ جی، پکا ریٹ۔ تھوڑا ہور کر پیار یار۔ چلو، ہزار ہزار نہ دیو جی۔ نہیں، پکا آواز لا، پکی کوئی یار، جیہڑا 70,000 نوں دے داں گے۔ 70,000 نوں فی پٹھا۔ ہاں جی۔ دوستو، بہت اچھے جانور آ، 70,000 نوں کہہ رہیا وا۔ ماشاءاللہ کوئی 35 کلو گوشت دے ایوریج دے ہے، 30 توں 35 کلو، ایداں ای آ نا؟ ہاں جی۔ 30 توں 35 کلو گوشت ایوریج ہے وا ایہناں دی۔ تے 70,000 روپیہ فائنل کہہ رہیا۔ ٹھیک ہو، اپنا فون نمبر بولیو۔ 0320۔ 0320۔ 5316۔ 5316۔ 573۔ 573۔ کیہڑی جگہ توں بھائی جان؟ میں 102 مرزے والے دا۔ 102 مرزے والا، اچھا، واہ جی واہ، تاں ساڈے علاقے دا یار۔ ہاں جی۔ ہور ٹھیک اے، مہربانی ویرے۔ اوکے۔ دوستو، اک لاٹ نظر آئی اے بکریاں دی، تے تہانوں اسیں انشاءاللہ تعالیٰ ایہہ لاٹ the rate لے کے دینے آں۔ لاٹ ذرا ایہہ وی سوہنی لگدی مینوں۔ ایہہ بکرے کنی کنی عمر دے آ جیہڑے؟ ایہہ 12 12، 13 13 مہینے دے۔ دوندے آ سارے ای؟ ایہہ تاں سارے ای دوندے آ؟ ہاں جی، فیر پٹھے کھڑی۔ ہیں؟ پٹھے کھڑی۔ نہیں، پٹھاں نہیں، بکرے کنے، بکرے کدھر کھڑے آ؟ بکرے لگے سارے۔ ایہہ سارے بکرے آ؟ ہاں جی۔ اوہ پرلے وی بکرے آ؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ سارے ای دوندے آ ٹوٹل؟ دوندے، دوندے سارے۔ کہ وچ کھیرے وی آ پکے؟ نہیں، کھیرے کوئی نہیں۔ اچھا، کھیرے کوئی نہیں ہیگے۔ تے ایہدا کی پٹھے the rate کرنا وا؟ سارے کیمرہ مار کے آؤ اودھروں دی۔ پٹھے دا جیہڑے جائز مناسب۔ اکو گل کرو جائز۔ ایہہ 95، 95 دا۔ 95,000 والا مال ای نہیں ہیگا ایہہ۔ اچھا، دسو کنے والا؟ میں تے تیری ویڈیو لانی آ، اللہ دے بندے، تیری سمجھ چ نہیں گل آئی ہیگی۔ ایدھر ویکھ، میرے ول دھیان مار اک واری۔ ہاں۔ پہلے میری گل سن اک منٹ۔ پہلے گل سن، پہلے میری گل سن، پہلے ٹھنڈا ہو کے میری گل سن۔ آپاں تیری ویڈیو لانی آ، ہاں۔ تیرا نمبر لانا وا، جے تیرا مل جائز ہویا تے تیرا مال وک جو، کوئی بندہ اکٹھا وی آ کے لے جاؤگا تیرے کولوں۔ جے مل باہلا ہویا تے کسے نے فون نہیں کرنا ہیگا، ویڈیو بنوائی دا فائدہ کوئی نہیں۔ ہن سمجھ گیا نا میری گل؟ تے پکی آواز لا، کی ریٹ لانا؟ پورے 70، 70 لاکھ۔ اکو ای آواز لا دے یار، مال ہلکا یار تھوڑا جیہا۔ باہر بکرے ای میرے درمیانے کھلوتے سارے۔ چلو جائز فیر اکو پکی آواز لا میرا ویر۔ چلو پورے 65، 65 ہزار نوں۔ میں کہندا سدھا حساب لا دے، کوئی لازمی واریاں لاؤنیاں وا۔ واریاں کے، سدھا مناسب کر چھوڑے۔ 65,000 روپیہ؟ ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ ہوویسی 1000 کھنڈ۔ 1000 کھنڈ ہور ہوویسی۔ ہاں جی۔ چلو اپنا فون نمبر بولو۔ 0304 6086200 پورا۔ 0304 6086200 پورا۔ کیہڑی جگہ توں؟ سلطان باہو دے۔ حق باہو سلطان۔ دوستو، 65,000 روپیہ پٹھا کہہ رہیا وا۔ کنے نگ نیں سارے ٹوٹل تیرے کول؟ نگ تے 14، 15 کھڑے۔ 14، 15 نگ کھڑے نیں، 65,000 روپیہ فی پٹھا ریٹ کہہ رہیا وا۔ تے جیہڑے دوست نوں پسند آوے، اوہ فون کر کے ایہناں نال رابطہ کر لوے۔ حق باہو سلطان دے بندے نیں تے مال وی ٹھیک ہیگا ایہناں کول، بندے وی ٹھیک ہیگے نیں۔ وعلیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے جی؟ ٹھیک ٹھاک، کرم نوازی۔ ایہہ بریڈر ہیگا جی؟ ہاں جی، بریڈر۔ کی اے مونہہ؟ مونہہ چھک دی کڈھن۔ ماشاءاللہ۔ حافظ صاحب، حافظ صاحب، حافظ صاحب، کی حال چال؟ تہاڈی صحت ٹھیک اے؟ اللہ دا شکر اے، تسیں سناؤ۔ میں کہیا ماشاءاللہ۔ میں تے تہانوں لبھدا۔ یقین کرو۔ تہاڈیاں دعاواں آ، اللہ دی قسم، تہاڈیاں دعاواں آ۔ ایہہ اللہ پاک دی رحمت آ تے تہاڈیاں دعاواں آ۔ ویڈیو دیکھی، طبیعت راضی ہو گئی۔ میں کہیا تہاڈیاں دعاواں آ، تہانوں ویکھ کے میں خوش ہو گیا۔ ہور جی، سب ٹھیک اے، شکر اللہ۔ تسیں سناؤ؟ ملدے جلدے رہیا کرو، تسیں ملدے نہیں ہیگے، میں تہانوں اکثر لبھدا رہندا ایتھے۔ ٹھیک ہو گیا جی۔ ہور سب محنت ہو رہی ماشاءاللہ۔ بہت مہربانی۔ اچھا، ایہہ کی اے مونہہ بھائی جان؟ مونہہ چھک دی کڈھن ڈیا۔ چھکا کڈھدا پیا وا؟ ہاں۔ چوگا وا تے چھ دی کنی لا لئی آ۔ بالکل۔ ٹھیک ہو گیا۔ تے ایہدے بیلی پیسے کنے آ؟ ایہدا مل کردے پئے 190۔ 1,90,000 روپیہ؟ ہاں جی۔ دوستو، 1,90,000 روپیہ مل کردے پئے نیں تے ایہناں دے لاپر تسیں بکرے دے چیک کرو، سنگ چیک کرو، بادامی سنگ آ، بیٹھویں سنگ آ، قد کاٹھ وی ٹھیک آ، ہائٹ منی آ ایہدی کنی آ؟ ہاں، 43، 44 اے۔ نہیں، 43، 44 نہیں، تھوڑی اے۔ نہیں، 43، 44۔ نہیں، تھوڑی اے۔ 42 توں ودھ نہیں ہیگی ایہدی ہائٹ۔ اوہ تے 42، 43 اے کہ 42، 43 اے میں۔ اچھا، اچھا، ایہدا پیسے زیادہ کرو، پیسے تساں زیادہ منگے نیں۔ پیسے اکو گل کرو کنے؟ پورا 80 دا دے دے۔ اگے ہو جاؤ بھائی صاحب تھوڑا۔ ہاں جی۔ 180 دا۔ 1,80,000 روپے دا؟ ہاں جی۔ نہیں، ہلے نہیں جائز کیتی۔ پکا مل لا کوئی، پکا بندہ، پکی گل کر، ہاں۔ ہاں، پکی گل کر، ہاں۔ 160 دا۔ ہلے وی نئیں ہوئی پکی گل۔ اجے نئیں ہوئی تاں حاجی صاحب، تسی آپ دسو۔ بکرا دیکھ لے تیرے سامنے، لکڑ ویکھ بکرے دی، لکڑ دے حساب نال مل لا۔ چیز ویکھ، نسل ویکھ۔ نئیں، قد کاٹھ لینتھ ہیگی اے بکرے دی۔ بالکل۔ لیکن گولائی پلائی تھوڑی جیہی گھٹ آ، ذرا اوہدے حساب نال ریٹ لا۔ پورے 1.5 the final. میں کہندا 1.5 دا لکھ توڑ دے۔ تیرا، میری گل سن۔ فائنل۔ میری گل تے سن۔ تیرا ناں کی بھائی؟ فہیم خان۔ فہیم خان صاحب، گل پتہ کی، تسی جائز مل کرو گے نا تے تہاڈا مال وک جاؤ گا۔ بالکل، بالکل۔ جے باہلا منگو گے تے مال وکدا کوئی نئیں ہوندا، فائدہ کوئی نئیں۔ بالکل۔ تے جائز مل کرو اک بھائی، تھوڑا پچھے ہو جا ذرا۔ جائز مل کرو اکو ای۔ تے تاں میں جائز ای ریٹ کر۔ میں کہیا اکو ای آواز لا دے، ہن آپاں نبیڑیے گل نوں۔ فرق ای نئیں رکھیا۔ چل تھوڑی اکو پکی آواز لا ہن ساڈی، ساڈا حیا کر کے لا اکو پکی آواز۔ 45 تے اس گھٹ۔ 1,45,000 روپے؟ 1 لکھ۔ دوستو، 1,45,000 روپیہ کہہ رہے، ریٹ جائز کیتا، فون تے پیار ہو جائے گا نا ہور؟ کوئی 2-4 ہزار دا کوئی چاہ پانی، اوہناں نوں کرایہ خرچہ چھڈ دیاں گے۔ چلو ٹھیک ہو گیا۔ کہندے فون تے ہور وی پیار ہو جائے گا۔ اپنا فون نمبر بولو جی۔ 0316۔ 0316۔ 065۔ 065۔ 9760۔ 9760۔ کیہڑی جگہ توں بھائی صاحب؟ ساہیوال۔ ساہیوال توں۔ اپنے کول ہور وی کوئی مال ہیگا اس توں علاوہ؟ ہاں جی، ہے۔ دوستو، اک آہ ایہناں کول کالا بریڈر کھڑا وا، ایہدی کنی لینتھ ہیگی آ؟ ایہدی کوئی ہائٹ لینتھ دا پتہ وا کنی اے؟ ایہہ وی اوڈا ای آ۔ ہاں جی، ایہدی 42، 43 اے۔ اچھا، ایہہ وی اونا ای اے، جسم چ تھوڑا جیہا اوہدے نالوں بھارا وا دوستو۔ ہاں۔ تے لینتھ اونی اے تقریباً، نگر ہیگا ایہہ۔ تے مونہوں کی اے ایہہ؟ مونہوں وی چھک دیاں کڈھن ڈیا۔ ایہہ وی دکھاؤ ہاں ذرا، کڈھ پٹ کے تے دند دکھاؤ۔ اودھر، اودھر، اودھر۔ سدھا کرو ذرا، آرام نال دکھاؤ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ دوستو، ایہہ وی چھگا وا مونہوں۔ تے ایہدے حاجی صاحب کنے پیسے کرنے آپاں؟ ایہدا 2.10 کر دے۔ 2,10,000 روپیہ؟ ہاں جی۔ فائنل کتھے چھڈنا ایہہ؟ فائنل 2 دا۔ پیار کر کے اکو گل کرو، ویڈیو بہت لمبی ہو جاندی، فیر مزہ نئیں آؤندا ایداں۔ 1 لکھ 90 نئیں، سدھی گل کرو اکو، جیہڑے چھڈ دے، جے روپیہ اک نئیں چھڈنا۔ اگلے دا دل کرے تے فون کرے، نہ دل کرے تے نہ کرے، پکی آواز لاؤ۔ ہاں نہ دا۔ ہاں، ہاں نہ کریں پر۔ 70 دا۔ فیر رکھ گیا وچ گنجائش۔ نئیں رکھ۔ تھوڑی کر ہور۔ نئیں رکھی۔ کر تھوڑا جیہا ہور۔ گنجائش ای نئیں رکھ۔ رکھی اے تھوڑی، مینوں پتہ۔ چلو، پنج گھٹ۔ میں ریٹ لیندا آیا پچھوں وی، ریٹ تیرا زیادہ سی۔ چیز ای ماڑی نئیں۔ اچھا، اکو یار پکی آواز لا دے، نہ کھپایا کر، میرا تاں سنگ بہہ گیا تیرے نال گل کر کر کے۔ پورے 60 دی، ہاں۔ پکی اکو ای آواز لا دے۔ 1.60۔ 1,60,000 روپے۔ ہاں۔ فون تے پیار ہو جاؤگا۔ فون تے کرایہ خرچے والی گل۔ ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولو۔ 0316۔ 0316۔ 065۔ 065۔ 9760۔ 9760۔ اس توں علاوہ وی مال ہیگا اپنے کول؟ نئیں بس۔ ٹھیک ہو گیا، مہربانی ویرے۔ وعلیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے بھاجی؟ شکر اللہ دا بھائی جان۔ ایہہ پٹھ جیہڑی کیمرے دے اگے اے، ہاں جی۔ کنی عمر دی آ؟ ایہہ عمر ہے تقریباً ایہدی 6 مہینے۔ ماشاءاللہ دوستو، پٹھ دیکھو، چیک کرو، ایہدے لاپر چیک کرو، سنگ چیک کرو، بادامی سنگ نیں تے 6 مہینیاں دی کہہ رہے آ۔ جی۔ تے ایہدی سو تھوڑی جیہی کداں لمکی؟ نئیں، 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 کوئی نئیں لمکی اے، نہ، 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 نہ۔ ایہہ منہ تے چیک کرایو ذرا۔ منہ چ کھیری۔ چیک کرائیں ذرا پٹ کے۔ ایدھر۔ پکی کھیری آ۔ 6 مہینیاں دی نئیں ہیگی ایہہ، 8-9 مہینیاں دی آ۔ پکی کھیری آ، میں ویکھ لئی، ورلاں پئیاں، وتھاں پئیاں۔ یار پکا بندہ وا، پکی گل کریا کر، آپاں گاہک نال غلط گل نئیں کری دی ہیگی۔ اچھا، ہاں، ایہہ پکی کھیری آ، ایہدے کنے پیسے ویرے؟ ایہدا 65,000۔ فائنل کتھے چھڈنی میرے بھرا نے؟ ہیں؟ پورے 60,000 دی۔ یار، جائز گل کر لے، تیری وک جائے۔ پورے 55,000۔ 55,000 دی؟ ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ 55,000۔ تھوڑا بہتا کر لا میں۔ کر دتا ویر۔ اچھا، آہ جیہڑیاں دو ہلکیاں کھڑیاں، ایہناں دا کی ریٹ لاؤنا وا؟ ایہناں دا 55,000۔ نئیں، ایہہ تھوڑیاں ہلکیاں وا، ایہناں the rate تھوڑا گھٹ کر۔ ہاں جی۔ اکو گل کر پکی ایہناں دی وی۔ پورے 50,000۔ 50,000 دی؟ ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ پورے 45,000 دی، ایتھوں گھٹ نئیں دے۔ 45,000 روپیہ دوستو ایہناں دا کہہ رہیا تے 55,000 روپیہ اوہدا کہہ رہیا۔ اوہدی ویل بڑی چنگی اے پٹھ دی، اوہ جیہڑی پہلے تہانوں دکھائی نا، ایہدی ویل بہت اچھی اے۔ تے آہ چھوٹیاں دا کہہ رہیا 55، 50، 45، 45 دا۔ 45، 45، سوری، 45,000 روپیہ۔ اپنا فون نمبر بولیو۔ 0315۔ 0315۔ 3512۔ 3512۔ 101۔ 101۔ کال، واٹس ایپ دونوں۔ ٹھیک آ، مہربانی، شکریہ جی۔ دوستو، اک آہ دنبیاں دی لاٹ نظر آئی اے، تن دنبے بھائی کول کھڑے آ، دنبے ماشاءاللہ سوہنے لگے آ مینوں، تے میں کہیا چلو تہانوں ایہناں دا وی ریٹ لے کے دئیے۔ بھائی، ایہہ دنبے آ کہ دنبیاں وا؟ دنبے، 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 دنبے۔ اچھا، دنبے آ۔ کنی کنی عمر دے آ؟ ایہہ دوندے ہو گئے ویرے۔ دوندے ہو گئے نیں؟ آہو۔ تنے ای دوندے نیں؟ تنے دوندے۔ ایہہ تلہ کنگھی دنبے نیں؟ تلہ گنگ، تلہ گنگ، چکوال، میاں چنوں۔ بالکل، بالکل، بالکل۔ اچھا، ایہناں دے پیسے دسیں ویرے، کنے کنے آ؟ ایہہ 1.10 دا۔ نئیں یار، جیہڑے لینے نیں اوہ دس پہلاں۔ پہلاں میری گل سن اک منٹ۔ جی، جی، جی۔ آپاں نا تیری ویڈیو بناؤندے پئے آں۔ ٹھیک ہو گیا۔ جیہڑی جائز گل آ اوہ کریں، تیرا مال وک جاوے، ویڈیو دا تینوں فائدہ ہووے۔ انج ریٹ منگن نوں جنا مرضی منگ لے، پہلے میری گل سن لے۔ جی، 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 جی۔ فیر کسے نے فون نئیں کرنا، ایداں فائدہ کوئی نئیں ہیگا۔ ایہناں دا پہلے وزن دس گوشت دا، کنا کنا وزن اے؟ ایہناں دا من من ہونا۔ من توں گھٹ لگدا یار تھوڑا جیہا۔ یار، اسی دسن دا 50 کلو ای دس سکدے آں، لیکن من من ہونا۔ چلو دوستو، تقریباً ہے ای آ اینا کو 35-36 کلو گوشت۔ ہاں۔ اس توں اپر ای ہونا، گھٹ نہیں ہوندا، چنگے آ دمبے۔ اچھا، اوہ پرلے دا وی بنا یار ویڈیو اوہدی، اوہ جیہڑا آ۔ اچھا، اچھا، اکو ای پکی آواز لاؤ، ہن ایہناں دا کی ریٹ کرنا آپاں؟ فائنل؟ ہاں جی، فائنل۔ 90,000۔ یار، میں کہیا سدھی آواز لا دے، تیرا فائدہ ہو جاؤگا، تیرا مال وک جائے گا۔ ہلے سدھی ہوئی۔ ہور کی؟ میں ریٹ لیندا آیا واں پچھوں وی، مینوں پتا توں ریٹ ذرا تھوڑا زیادہ منگیا تے میں تینوں کہن نہیں تے میں چپ کر جانا سیگا۔ 85,000 بنا۔ میں کہنا پکی آواز لا دے سدھی، آپاں تیرا مال ویچیے۔ 80,000 the final ہونا، سمجھ آوے گا۔ 80,000 the final? 80، 80۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0302۔ 0302۔ 6250200 پورا۔ 6250200 پورا۔ کیہڑی جگہ توں؟ سلطان باہو۔ سلطان باہو، ٹھیک ہو گیا۔ لو جی، 80,000 روپیہ فائنل پٹھے دا کہہ رہیا جے، تقریباً 36 کلو توں لے کے 38 کلو تک ایہناں دا وزن ہونا، میٹ ویٹ ایہناں دا اینا ہے تقریباً۔ دمبے سوہنے آ ماشاءاللہ، دوندے نیں سارے ای۔ تے جیہڑے دوست نوں پسند آوے، ایہناں نال کال کر کے رابطہ کر لوے، دمبے چنگے نیں ماشاءاللہ۔ نے بچہ ایدھرلے پاسے، تے توں ایدھر میرے کول آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال بھائی جان؟ الحمدللہ جی۔ ایہہ کنی دیر دی سوئی ہوئی آ؟ ایہنوں جی 15 کو دن ہو گئے نیں جی۔ اچھا، ایہدے مگر کی نر آ کہ مادی؟ نر، نر جی۔ نر آ، ماشاءاللہ دوستو، بکری بہت اچھی ہیگی آ۔ لاپرے دے دیکھو، مونہوں پوری لگدی ہے نا؟ نہیں، نہیں، چھ دند ہن ہوئی ہے۔ دکھاؤ، چیک کراؤ ذرا۔ چھ دند پٹھ ہن ہوئی ہے جی۔ ہاں، واقعی۔ دوستو، چھکی آ تے ہاں، چیک کراؤ، جھولا لاہ کے چیک کراؤ۔ تھلوں وی کہندے بہت ودھیا وا ماشاءاللہ۔ مونہہ تے لاؤنا وا، متھے تے لاؤنا۔ ماشاءاللہ دوستو، چیک کرو، حوانہ وی ٹھیک ہیگا، لوی پٹھ آ تے چھگی آ مونہوں ماشاءاللہ، ہلے ایڈی عمر نہیں ہیگی ایہدی۔ ہاں جی۔ تے آہ تسی ایہدا بچہ چیک کرو، ایہدی لمبائی لینتھ چیک کرو۔ آہ بچے دی لینتھ چیک کرو، ماشاءاللہ لینتھ بہت اچھی ہے بچے دی، ہیگا وی نر آ ماشاءاللہ۔ تے ایہدے سوہنے بھائی پیسے کنے ویرے؟ 1,20۔ جیہڑے جائز چھڈنے نیں، اک بچہ وا مگر، اوہدے حساب نال بول۔ کیتا میں زیادہ، تہانوں ویکھ کے ریٹ۔ اچھا، تھوڑا جائز گل کرو، اک بچہ، اک بچے 15 دے ساں فائنل۔ پکا آواز لاؤ، تہاڈا وک جاوے یار مال، فائدہ، پتہ کی، ویڈیو بنان دا فائدہ کوئی نہیں۔ اک دا دی، ہاں نا۔ پکی آواز لا، لکھ توں تھلے آ۔ نہیں، نہیں، لکھ توں تھلے آ۔ لکھ تے مینوں لگدا پیا۔ چل آ یار تھلے آ۔ نہیں، لکھ تھوڑا جیہا تھلے آ یار، لکھ تے لگدا پیا نا، میں نہیں۔ اچھا، پکی آواز لا۔ اک دا دی سائیں۔ یار، جائز گل کر۔ لکھ تے دیندے پئے حضرت صاحب، نہیں۔ تیری وک جائے گی، میں کیہڑا تیرے کول کھڑا جدوں تینوں لکھ دیندے۔ اک دا دی۔ جائز گل کر لا پکی۔ 1,05 جی، ہاں نا۔ میں کہیا لکھ توں تھلے آ۔ نہیں، لکھ توں والی گل۔ اوہ لکھ پتہ کنا ہوندا وا؟ لکھ بڑا۔ گننا تھک ای مک جاندا بندے دا۔ ہن عیالیاں دی لکھاں تے تک نہیں پاؤندی۔ جائز گل کر۔ عیالی کتے در وگ جائے نا، کوئی پچھو سودا۔ اچھا، اکو گل کر دے جائز میرا ویر یار۔ 1,05 دی فائنل۔ یار، جائز گل۔ فائنل ہے۔ میں کہنا لکھ توں تھلے آ جا، تیری وک جائے گی۔ نہیں، ایہہ میں لکھ تے منڈی لگدا پیا ہے۔ دوستو، 1,05,000 روپیہ کہہ رہے آ، کہندے فون تے پیار ہو جاؤگا۔ کوئی تھوڑا بہت 5-1000 دا ہو جائے، زیادہ نہیں۔ 500-1000 کو، پکی گل کر، پکا بندہ یار۔ زیادہ نہیں۔ یار، پکا بندہ، پکی گل کر۔ مینوں لکھ لگدا۔ فون تے ہن پیار ہوؤگا کہ نہیں؟ چلو، کہندا فون تے وی پیار کر لاں گا۔ 1,05,000 روپیہ ڈیمانڈ کیتی آ۔ جانور مینوں بہت پسند آیا دوستو۔ لاپر شاپر ایہدے چنگے آ، مگر ایہدے نر ہیگا تے نر the length بڑی اچھی آ، لمبائی بہت اچھی نر دی۔ تے بکری دا حوانہ چیک کرو، تھلوں وی سوہنی ہے ماشاءاللہ۔ پہلے پٹھ جے ہے۔ 1 لکھ، ایہہ پہلن آ؟ ہاں جی۔ ماشاءاللہ دوستو، پہلن آ، کہندے پہلن ہون دے باوجود حوانہ بڑا زبردست ہیگا وا۔ ٹھیک ہو گیا۔ تے فون کرو گے، کہندے ہور وی میں پیار کر لاں گا۔ کر لیساں جی۔ اچھا، اپنا فون نمبر بولو جی۔ 0300 پورا۔ 0300 پورا۔ 40۔ 40۔ 80۔ 80۔ 101۔ 101۔ آہ ذرا چکی ہویا بچے نوں چک کے نا سامنے کیمرے دے اگے کریا۔ آہ دیکھو دوستو، ایہدی لمبائی چیک کرو بکرے دی، ماشاءاللہ بہت لمبا بکرا ہے ایہہ۔ ایہہ چیک کرو، ایہہ لمبائی چیک کرو، بہت اچھا نر مگر بہت اچھا ہے ایہدے۔ زبردست۔ تسی انشاءاللہ تعالیٰ لے جاؤ گے، بکرا ہی 2-2.5 لکھ دا وکنا تیار ہو کے اللہ دی رحمت نال۔ انشاءاللہ۔ بکری اپنے کول ہور وی بڑی چنگی کھڑی ہے۔ ہور وی کھڑی ہے؟ ہاں۔ اوہ کیہڑی ہے؟ دوستو، ایہناں کول ہور وی کوئی جانور ہیگا، کہندے اوہ وی دکھاندے تہانوں۔ واہ جی واہ، واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ دوستو، واقعی بہت اچھی بکری ہے۔ میں پوری منڈی چ ایداں دی بکری نہیں دیکھی۔ پر ٹھمکائیندی کائی۔ کیا بات ہے، کیا بات ہے، واقعی سوہنی بکری ہے۔ منڈی۔ ایہدے مگر کی نر نیں کہ مادیاں؟ دو نر ہن جی۔ دوستو، لاجواب بکری ہے تے لاجواب تحفہ ہے، ماشاءاللہ۔ تعریف دے قابل آ، اللہ تعالیٰ نے بنائی جیہڑی۔ امرتسری جینوئن ساہیوال۔ اور قد بہت ہے یار، قد کنا وا پتہ کوئی ہائٹ؟ 40 تے ہے، 40 تے ہے جی۔ 40 ہائٹ نہیں یار، 40 نہیں۔ ہو جانی۔ ہو جانی ہے۔ اوہ کنفرم ہے جی۔ دوستو، بہت اچھے قد کاٹھ والی بکری آ، مگر نر نیں کہ مادیاں؟ دو نر ہن، دو نر۔ دو نر نیں تے آہ نراں دے وی تسی لاپر چیک کرو، ماشاءاللہ، کیا بات آ، فل کوالٹی ہے، زبردست، کیا بات آ۔ میرا دل خوش ہو گیا یار بکری ویکھ کے۔ ہاں نا، ایہدا جھولا لاہو ذرا۔ جھولا لاویں نا۔ لائیں ذرا جھولا ایہدا۔ جھولا بعد وکھا پچھے تک۔ واہ جی واہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات آ، لاجواب آ جی، لاجواب، ماشاءاللہ۔ دوستو، قد کاٹھ والی بکری آ، فارم دی رونق بکری آ، جیہڑا بندہ لے جائے گا، اوہدے ڈیرے دی رونق بنے گی ماشاءاللہ۔ کیا بات آ، کیا بات آ۔ اچھا، ایہدا منہ دا چیک کراؤ، منہوں کی پوری اے؟ منہوں پوری اے۔ ہاں جی۔ منہوں پوری۔ دوستو، منہوں پوری اے ماشاءاللہ بکری، لیکن اپنی جان چ آ، صحت چ آ، قد کاٹھ چ آ، لینتھ وی اچھی آ۔ تے مگر ایہدے دیکھ لو تسیں چھلارو، ماشاءاللہ چھلارو وی بڑے لمبے لمبے چھلارو آ، لینتھ بہت اچھی چھلارواں دی، اوہدے نالوں وی چنگی بکری جیہڑی پہلے تسیں دیکھی اے۔ تے بیلی، ایہدے کنے پیسے ویرے؟ ایہہ ریٹ فون تے کرساں جی، کیونکہ زیادہ ریٹ والی اے، مڑ ایتھے مناسب نہیں اے ریٹ۔ جے کوئی بھائی منگسی نا، پیار محبت، تہاڈا کوئی حوالہ دیسی، پیار محبت کر لیساں جی۔ اولانبھا نہ آوے فیر۔ نہیں۔ تابعدار بھائی۔ فل پیار ہوؤگا؟ فل پیار کرساں۔ جے اگلے نے اولانبھا دتا فیر؟ میں تے فیر تیرا مل چور دی سزا۔ دوبارہ انج نہیں کرنا، فیر دوبارہ تینوں مل دسنا پیا کرے گا۔ تھوڑی معذرت، کیونکہ ریٹ لگدے پئے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، جائز مل کرنا۔ کر لیساں، جائز جائز گل کرساں۔ اپنا فون نمبر بولو۔ 300 پورا۔ 0300 پورا۔ 4080101۔ 40801۔ ہاں جی۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ مہربانی۔ السلام علیکم۔ تو نر کھڑا وا چھوٹا ماشاءاللہ، چنگا قد کاٹھ آ، گلائی پلائی چنگی اے ایہدی، تے لینتھ وی اچھی ہیگی ماشاءاللہ۔ تے بہت پیارا بکرا ماشاءاللہ، کلر بڑا سوہنا وا، زبردست آ۔ لاپر ایہدے چیک کرو تسیں، نکوڑ بڑا پیارا وا۔ 1 مہینے دا بچہ۔ کیا بات آ، سنگ چھوٹے چھوٹے نکلے، مہینے دا ہے ماشاءاللہ۔ تے ایہدا دوستو آہ نکوڑ چیک کرو ماشاءاللہ، بڑا پیارا نکوڑ آ ایہدا، زبردست آ چیز۔ ایہہ بریڈر کوالٹی the بچہ وا۔ ہاں جی۔ تے ریٹ پر پتر جائز کریں ویچن والا۔ ایہدا ریٹ 80,000 روپے۔ اک 80 نہیں، کلا 80,000 روپے۔ اک 80 منگ لا توں، تیرا بکرا ہے اینے دا۔ چیز تاں ویکھو نا۔ پتر جائز گل کر جیہڑا وچ۔ اچھا میری گل تے سن۔ ہاں جی۔ انج نہ کریا کرو فیر، پتہ کی، جے ریٹ جائز کریا کرو۔ میری گل تے سن لا اک منٹ، 80,000 توں منگ لیں گا، تیری ویڈیو بن گئی، اساں لا تی۔ کسے نے فون ای نہیں کرنا، فائدہ ای کوئی نہیں۔ جیہڑے شوقین ہن، بڑی کال کردے۔ او نہیں، انج نہیں ہوندا ہیگا، جائز گل کر، اس توں میں چنگے جانور ویکھ آیا واں۔ توں جائز گل کر میرا پتر، اکو ای جائز گل کر۔ 60,000 دا اینڈ۔ یار، پکی آواز لا میرا پتر، جتھے ویچنا توں تے پادی اینا کرا دتا وا۔ 20,000 اک واری چھڈ دتا۔ نہیں، کوئی گل، توں منگے ای بڑے پیسے زیادہ۔ نہیں، آپاں گل کر میرا پتر، جتھے چھڈنا وا۔ چیز چیک کراؤ نا۔ یار، میں ویکھ لئی چیز، کھڑا ہو، میری گل سن۔ او میری گل سن، جائز گل کر اکو، جتھے چھڈنا وا، آپاں کم نبیڑیے، ایڈا لمبا چوڑا نہیں۔ ہاں یا نہ؟ ہاں یا نہ والی گل، اگلے دا دل۔ ایہہ کیہڑی ہاں نہ کیتی توں؟ چلو پورے 55,000 دا۔ او گل سن میری۔ 55,000۔ گل تے سن لے، جائز گل کر میرا پتر۔ ہلے ناجائز ہے۔ ناجائز گل آ، جے میرے کول اینا نہیں کھپ ہوندا یار، مہربانی کر، جے ویڈیو لوانی آ نا میرا پتر، جائز۔ چلو 2,000 ہور چھڈ دیساں۔ اکو گل کر دے پکی، جے نہیں، 50 دا نہیں ہیگا، گھٹ کر۔ نہیں، گھٹ کر، 50 دا نہیں ہیگا۔ نہیں، 50 دا زیادہ مل آ دوستو، 50,000 روپیہ زیادہ مل کہہ رہیا وا۔ فون تے کر لیں گا پیار؟ نہیں ہونا۔ نہیں ہونا؟ چلو جی، ساڈے حساب نال فیر زیادہ مل آ۔ تیرا فون نمبر دے دے، جیہدا دل کرے گا کر لے گا۔ 0326۔ 0326۔ 064۔ 064۔ 4101۔ 4101۔ ویڈیو تیری بن گئی آ، آپاں لا وی دینی آ، لیکن پتر فائدہ کوئی نہیں۔ میں ہلے وی تینوں کہندا، اکو گل کر دے، جائز جائز گل کر دے، تیرا وک جائے گا مال۔ چلو ہور 2,000 کرایہ چھڈ۔ یار، پکی آواز لا دے، میں کہندا ایہنوں ویچیے آپاں کہ رکھنا ای او؟ 45,000، 100 ای نہیں گھٹ۔ 45,000 روپیہ؟ ہاں۔ چلو فون تے تے پیار کرے گا نا؟ 100 نہیں گھٹ ہونا، 100 دا نوٹ وی نہیں گھٹ۔ چلو ٹھیک ہو گیا، فون نمبر بول دوبارہ۔ 0326۔ 0326۔ 064۔ 064۔ 4101۔ 4101۔ مہربانی ویرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ شکر اللہ پاک دے، ہور سنا؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ بہترین، اللہ پاک دے کرم۔ اچھا بیلی، تیرے کول سارے ناگ کنے آ ٹوٹل کھڑے؟ میرے کول چھ ناگ ہن، چھ۔ چھ ناگ کھڑے آ۔ بالکل۔ میں تیرے نال پہلے اک ریکویسٹ کرنی آ، تیری میں چھیاں ناگاں دی ویڈیو لاؤنی آ، لیکن ایہہ ویڈیو تیری بن جانی 1 گھنٹے دی۔ ہاں۔ مل جائز کرنا وا بالکل، آپاں فٹافٹ ناگ دکھائی آئیے تے مل دسی آئیے۔ ٹھیک ہے؟ کیونکہ جے باہلا مل کریں گا تے اینا کھپیا نہیں تیرے کول جانا ہیگا۔ چیزاں ویکھ لا۔ چیزاں تیریاں سوہنیاں۔ پہلاں میری گل سن اک منٹ۔ جانور گاہک نوں نظر آ جاندا کیمرے چ جو، پہلے میری گل سن اک منٹ چھوٹی۔ گاہک ہر چیز نوں جاندا وا۔ کیمرے چ جدوں آپاں وکھا تا، سارا نظر آ جانا۔ حوانہ وی آپاں وکھا دینا، ہر چیز وکھا دینی اے، دند وی دکھا دینے آ۔ بالکل۔ توں ریٹ جائز منگنے، اگلا دل کرے فون کرے، نہ دل کرے تے نہ کرے فون۔ بالکل۔ کھپاویں نہ میرا ویر۔ نہیں کھپائی۔ بول، حکم کر۔ ہن آہ چیز ویکھ لا۔ چیز صحیح اے، منہ کی اے؟ 1,30,000، چھ دند۔ چھ نہیں، اٹھ دند پوری اے۔ اوہ چھ، اٹھ دی پوری۔ ہاں، اٹھ دی کنی لا گئی، پوری اٹھ دند ہے۔ پوری اٹھ دی نہیں سنا۔ اچھا، ایہہ کنی دیر دی گبھن آ؟ تیار اے بالکل، 20 کنے دیر دی؟ دن لے جاسی۔ اچھا، جنا وی مال آپاں تیرا دکھاؤنا وا گبھن، سارے گبھن دی توں گارنٹی دینی اے؟ گارنٹی، تیار ہن بالکل ساریاں۔ ایہہ خالی ہویا تے واپس کریں گا؟ واپس، واپس۔ تیار ہن، دسدیاں پئیاں ساریاں نوں۔ یار، ہن آپاں گاہک نوں تے دسنا ہوندا نا، کیمرے چ نہیں پتا لگدا اگلے نوں۔ کیمرے ہن سامنے۔ چلو بولو، ایہناں دی اکو گل کرو ایہدی۔ 1 لکھ 30 دی۔ میں سن لیا 1 لکھ 30، پکی آواز لا۔ اجے ای پکی دیواں، توں آکھیا مول نہیں۔ تیری مہربانی، میں تیری محنت کی۔ چل 1,20 دی ہو جا۔ اکو گل کر دے پکی سوہنی، میں تیری ویاہ نمبر لاواں تے آپاں ویچیے۔ 1,15 دی، اس توں بعد۔ 115000؟ تھوڑا ہور جائز کر، میں تے کہندا سدھا مل کر، تیرا نمبر لاواں۔ چل پورے 10 دی ہو گئی، ہور 10۔ میں کہندا سی لکھ دی آواز لا۔ نہیں، لکھ خالی نہیں ہے، 10۔ چلو ٹھیک آ، 110000 روپیہ ہور لیا پھڑ کے۔ ہن اوہناں دے نہ کھپاویں، اوہناں دا پکا ای مل کریں کوئی اک، ٹھیک آ؟ ٹھیک ہے، تے مار میں۔ ٹھیک ہو گیا۔ دوستو، ایہہ کاب آ، ایہہ وی منہ پوری ہے نا؟ نہیں یار، نکے مارا۔ پوری ہے، پوری ہے، پوری ہے، پوری ہے، پوری۔ اٹھ دند۔ پوری اٹھ دند، ویسے ای نظر آ جاندا جانور۔ جانور ویسے ای نظر آ جاندا، لکڑ توں ای نظر آ جاندا وا۔ جیہڑی گل سدھی آ اوہ کری۔ بالکل جی۔ اچھا، ایہدے کنے پیسے میرا ویر؟ ایندا 130 تے وی 110 دی۔ 110 دی۔ ایہدا حوانہ چیک کرا یار۔ پہلے نہیں۔ دوستو، ایہہ حوانہ چیک کرو ایہدا، ماشاءاللہ سوہنی آ۔ ایہہ کنی دیر لیندی پئی آ؟ ایہہ تقریباً لائے تے 20 اک دن کڈھسی۔ 20 دن کڈھے گی؟ ہاں، 20 توں 25 دن لائے۔ ایہدا کنا؟ 105000؟ نہیں، 110۔ 110000؟ چلو، میں 105 دی ہو۔ 105000 روپیہ، ٹھیک ہو گیا۔ ہور لے کے آ، کیہڑی آ؟ اج اسے دی ایسا ویڈیو پوری کرنی ہے کہ کسے ہور نہیں پاونا۔ ویڈیو لمبی ہو گئی اے سگوں کہ ایہنے مینوں فرمائش کیتی، میں چھڈدا نہیں ہوندا۔ جیہڑا بندہ کہوے میں اوہدی ویڈیو لازمی لانا ہوندا۔ ایہنے مینوں آواز ماری اے، میں کہیا ہن ویڈیو لا، میری ویڈیو پوری ہو گئی ویسے۔ لیکن میں کہیا کوئی نہیں، خیر۔ بالکل۔ ایہہ مہینہ لیندی، ایہہ وی اٹھ دند۔ اٹھ دند پوری اے، ٹھیک ہو گیا، اک مہینہ لے لئی۔ دوستو، ایہہ بکری ساریاں نالوں چنگی اے، ایہدی لینتھ بڑی اچھی ماشاءاللہ بکری دی۔ لاپر وی چیک کرو، سنگ چیک کرو، بادامی سنگ آ، نکوڑ وی سوہنا ایہدا۔ تے ایہدا حوانہ چیک کرا اوئے۔ حوانہ تھلیوں وی بڑی پیاری اے ماشاءاللہ۔ مہینہ لے جاسی۔ ہاں جی، ایہہ کہندا اک مہینہ لے رہی اے۔ مہینہ لے جاسی، پکا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اچھا، ایہدے کنے پیسے ویرے؟ ایہہ 1,40,000 دی۔ فائنل ایہدا وی کر اک کوئی پکی آواز لا۔ 1,30,000 دی ہو جاسی۔ سدھی آواز لا دے، سدھی سدھی، نہ کھپا، مہربانی کر۔ چل، 1,25 دی ہو۔ میں کہیا پکی آواز لا یار۔ پورے 20 دی ہو۔ سدھی گل کر، سدھی۔ پورے 20 دی۔ 1,20,000 روپیہ؟ 1,20,000 دی۔ ہور لے کے آ کیہڑا جانور؟ چھیاں دا پیکج۔ چھیاں دا پیکج بعد چوں دینے آپاں، بعد چوں دینے۔ ہاں جی۔ ماشاءاللہ دوستو، اک توں اک بکری سوہنی اے ایہدے کول۔ ایہہ کنا ٹائم کڈھدی پئی؟ ایہہ وی مہینہ کڈھدی منہ، ایہہ وی پوری آ؟ ہاں، ایہہ وی پوری۔ ٹھیک ہو گیا۔ منہ دوستو ایہہ وی پوری ہیگی آ، اک مہینہ کڈھدی پئی آ۔ تھلوں ایہدا حوانہ دیکھ لو، تہاڈے سامنے آ۔ اچھا، ایہدے کنے پیسے آ؟ ایہہ وی 1,30 دی ہو جاسی۔ ایہدے تھوڑے گھٹ کر۔ نہیں۔ ایہدے گوشت زیادہ وا۔ چلو 25۔ تے ایہدا حوانہ تھوڑا چھوٹا وا۔ چلو پورے 20 دی۔ حوانہ نہیں ہیگا ایہدا۔ پورے 20 دی۔ جائز گل کر۔ پورے 15 دی ہو جائے۔ جائز کر، ایہہ لکھ توں تھلے کر ایہنوں۔ ایہہ لکھ توں تھلے والی نہیں۔ چل جائز کر فیر اکو ای پکی بات۔ چل 1,05 دی ہو جائے۔ 1,05,000 روپیہ۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہور لیا کیہڑا وا؟ لا، لا، چٹی لا۔ ہاں، چل۔ ایہدے کنے پیسے ویرے؟ ہاں۔ ایہدے کنے پیسے؟ ایہہ وی 1,10 دی ہو۔ 1,10 دی، ایہہ وی پوری آ۔ ہاں۔ ایہدا حوانہ چیک کرا یار۔ ایہدا اک سائیڈ تھوڑی چھوٹی اے، اک وڈی اے۔ اوہ فرق دس۔ ایہہ سون دے کہ پورا کر دے۔ تیار کر دیا۔ ہاں، ٹھیک ہو گیا، ٹھیک ہے، صحیح ہے، صحیح، صحیح، صحیح۔ دوستو، پورا کر دے۔ دوستو، ایہہ منہوں پوری اے ایہہ وی، تے بکری ایہہ وی سوہنی اے ماشاءاللہ۔ کہندا ایہہ وی مہینہ لیندی پئی اے؟ ہاں، ایہہ مہینہ۔ اچھا، ایہدے کنے پیسے آ؟ 1,10 دی۔ پکی آواز لا، ایہدی وی سوچ کے بول۔ پورے لکھ دی، پورے لکھ دی۔ پورے لکھ دی۔ کھپاویں نا۔ ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ، 1 لکھ آ۔ ٹھیک آ۔ یار، ویڈیو بڑی لمبی ہو جاندی، فیر فائدہ کوئی نہیں ویڈیو دا ہوندا، ایہنے کوئی نہیں ویکھدا ویڈیو لمبی۔ 15-20 دے کڈھدی اے۔ اچھا۔ ایہہ وی آ ویکھ لے۔ ہاں، ایہہ کی اے منہ؟ ایہہ وی اٹھ دند۔ اٹھ دند پوری اے، ٹھیک ہو گیا۔ ایہدا حوانہ دکھا۔ حوانہ چیک کرا ایہدا۔ ٹھیک ہو گیا۔ ایہدے کنے پیسے ویرے؟ 35 دے۔ ایہدے جائز گل کر۔ شاید۔ میں ویکھ لئی اے، شاید سوہنی اے، جائز گل کر۔ 30 دی ہو جائے۔ نہیں، جائز دی کوئی پکی آواز لا۔ 25 دی ہو جائے۔ کیوں توں گھسیاں کردا؟ اوہ کھپیندا پیا۔ کھپیندا تے توں پیا وا۔ چل، اک واری ہور۔ جائز گل کر۔ پورے 10 دی، اسی اس توں گھٹ نہیں۔ ہور گھٹ کر۔ نہیں، ہور گھٹا چا۔ گھٹا ہور۔ ایڈا ویکھ۔ گھٹا یار، ہور گھٹا۔ اکو گل کر۔ چل، 2000 ہور چھڈ۔ او سدھی گل کر، سدھی سدھی پکی گل کر۔ اور چل، 5 دی ہو۔ 1,05,000 دی۔ اچھا، ٹھہر جا، کھلو جا۔ ہن ایتھے کنے نگ آپاں وکھائے سارے؟ چھ نگ، چھیاں دے اُتے آ جا، اورے آ جا۔ دوستو، آہ چھ نگ تہانوں وکھائے نیں سارے واری واری۔ آہ سارے تسی جا کے ایدھرلے پاسے آ جا، توں ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ جا۔ ایہہ چھ ای نگ تہاڈے کیمرے دے اگے کھڑے نیں۔ ایہناں دا باہر کر۔ چھ ای نگ اگر اکو ای بندہ کوئی لیندا وا تے کی پٹھا لگے گا ریٹ؟ ہاں۔ اکو ای نا، اکو ای۔ صحیح۔ ہاں، صحیح۔ نہیں، 1,05، 5۔ ایہہ تے، ایہہ کی توں کرن ڈیا وا؟ چھ جنے اکٹھیاں لینیاں، 1,05 دا توں کیمرے تے منگدا پیا وا۔ نہیں، اج او نہیں، نہیں، لکھ دا لکھ توڑنا پینا ہن۔ لکھ نوں۔ نہیں، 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 لکھ دی وی نہیں کرنی پورا۔ نہیں، اج ہی۔ یار، جیہڑا ساریاں اکو ای بندہ لوے، لکھ دا لکھ توڑ اے۔ 95 توں گھٹ 1 روپیہ نہیں۔ نہیں، ہور کر۔ نہیں، ہن نہیں ہونا۔ اکو ای آواز لا۔ نہیں، اج ہی۔ میری گل، میری گل۔ اج ہی، نہ، نہ، نہ۔ نہیں۔ نہیں، میں مرنا تھا۔ سوہنیاں، سوہنیاں، سوہنیاں بکریاں۔ سوہنیاں بکریاں۔ بکریاں واقعی سوہنیاں۔ سوہنیاں۔ اچھا دوستو، یار، میری وی گل کرن دا موقع دے۔ 95,000 روپیہ فائنل کہہ رہیا۔ فون آیا تے پیار ہو جاؤگا؟ نہیں، ہن پیار نہیں۔ تے اگلا آکھے میں چاہ پینی، روٹی کھانی، فیر؟ او تابعدار۔ تے توں ایہدے وچوں چھڈ دیویں اوہنوں۔ او علیحدہ گل ہے۔ ہاں، تے گل فیر اوہی آ گئی نا۔ جس لا تے پیار ہوئے گا نا فون تے۔ میں چ کھوانا ہے، آپاں گونج کھوا۔ جیہڑے چھ نگ اکٹھے لؤگا۔ میرا گلا خشک ہو گیا، بڑا کھپایا توں مینوں۔ چھ نگ جیہڑا بندہ اکٹھے لوے، اوہدے واسطے پیار محبت تے ہونا چاہیدا نا۔ او تے اسی پیار چاہ دے نال نے، چاہ دے نال جا 1000، 1000 چھڈ دیساں۔ ٹھیک ہو گیا۔ 6000 بندا ای۔ 94,000 روپیہ ہو گیا۔ ہاں، فی پٹھا۔ 94۔ ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بول ذرا۔ 0313۔ 0313۔ 3057۔ 3057۔ 101۔ 101، ساہیوال توں۔ ساہیوال۔ ٹھیک ہو گیا۔ کارگو پاکستان۔ کارگو گاہک دی کہ تیری؟ نہیں، گاہک دی جی۔ کارگو گاہک دی۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ شکریہ۔ ٹوکن توں بغیر سودا نہیں ہوئے گا۔ ہاں، بالکل ٹھیک، بالکل ٹھیک، بالکل ٹھیک۔ وعلیکم السلام جی۔ کی حال چال ہے قمر بھائی؟ اللہ دی بڑی رحمت۔ ٹھیک ہو؟ شکر، شکر۔ قمر بھائی، اج نا اک ریکویسٹ کرنی ہے چھوٹی جیہی کہ ویڈیو بہت لمبی ہو گئی ہے ساڈی۔ اچھا۔ بالکل مختصر جیہی گل کرنی، مینوں بولنا ہی نہ پوے، آپاں فون نمبر لائیے تے ریٹ لائیے تے 2 منٹ دی ویڈیو بنائیے صرف آپاں۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ کی ہے بکرا منہ؟ ایہہ کھیرا ہی ہے۔ کھیرا وا، دکھایو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پکا کھیرا دوستو، بہت اچھا بکرا وا۔ کیا بات، کیا بات ہے، کھسی آ؟ پیور کھسی۔ دکھاؤ جی، واقعی کھسی آ دوستو بکرا تے کھیرا ہیگا۔ تے پیسے کنے قمر بھائی ایہدے؟ 1.10 بھائی۔ فائنل کرو، فائنل، پکی آواز۔ ویڈیو لمبی ہو گئی ہے۔ ہاں۔ 1.10 آکھیا، ہاں۔ فائنل 80 دا ہونا۔ 80,000 روپیہ فائنل۔ سمجھ آئی ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اگلا دوسرا ہور جانور ہور وی ہیگا تہاڈے کول؟ ہاں، اک ہور بکرا۔ ہور وی لیاؤ، کیہڑا ہیگا؟ دوستو، 80,000 روپیہ بڑا جائز پیسے ایہناں نے کہے آ۔ فون تے تے پیار ہو جاؤگا نا ہور؟ فیر ہن فل محبت کر۔ چلو، تھوڑا بہتا تے کرو گے نا۔ چلو کوئی نہیں، تہاڈا۔ ایہہ دوستو، تردا پھردا وی تسی ویکھ لیا جے۔ ایہہ کی ہے منہ؟ ایہہ دوندا۔ ایہہ دوندا وا، دکھاؤ ہاں ذرا۔ ایہہ دوندا وا دوستو، واقعی۔ ایہہ وی پیور کھسی ہے جی۔ ایہہ وی کھسی ہے، ٹھیک ہو گیا۔ ایہدے کنے پیسے قمر بھائی؟ تھوڑا پچھے ہو جا بھائی۔ ایہدا 80,000 روپیہ۔ تھوڑا پچھے ہو جا۔ بلے، آ سودا کر یار بھائی نا۔ ہیلو بھین۔ جی، جی۔ نہیں، نہیں، وکدا پیا وا، ویڈیو بندی پئی ہے، تاں تہانوں آکھیا وا لے لوو۔ ویچن والا ہی آ۔ 80,000 روپیہ۔ بھائی، اگے ہو جا یار، کیہڑی جگہ تے کھلو گئے؟ کنے پیسے ایہدے؟ 80۔ نہیں، ایہہ تے تھوڑے گھٹ کرو، ایہہ تھوڑا ہلکا جانور۔ ایہہ فائنل جیہڑا نا 70 دا ہوئے گا۔ فائنل 70,000 دا۔ چلو، اپنا فون نمبر بولو۔ 0300 پورا۔ 0300۔ 79۔ 79۔ 69۔ 69۔ 968۔ 968۔ کیہڑی جگہ توں؟ آ سمن آباد، فیصل آباد۔ سمن آباد، فیصل آباد۔ فون تے پیار ہو جاؤگا نا؟ ہاں، ہو جائے گا۔ چلو ٹھیک آ، مہربانی جی۔ آ لے وی پیور کھسی ہے، لے لا۔ ٹھیک ہو گیا، ٹھیک آ دوستو، تردا پھردا وی تسی دیکھ لو تے کھسی وی چیک کر لو۔ جانور ایہناں کول چنگے ہوندے نیں، پکے بندے آ تے پکی گل کردے۔ ٹھیک آ قمر بھائی۔ ہاں جی۔ کی حال چال ہے جی؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ سر، تسی سناؤ؟ اج ماشاءاللہ پٹھورے کڈھ لیاندے آ۔ ہاں جی، ایہہ پٹھ آ جی، کالی ڈبی۔ کالی ڈبی پٹھ تے آہ پٹھورا وا۔ ناگرا بچہ۔ کیا بات ہے، ماشاءاللہ بہت پیارا بچہ وا۔ ہاں جی۔ اچھا علامہ صاحب، اج ایداں ہویا وا آصف بھائی کہ ویڈیو اج نا بڑی لمبی ہو گئی ہے میری۔ اچھا جی۔ اج آپاں تھوڑی مختصر جیہی گل کرنی آ۔ تے اس کر کے میں کہیا چلو بھرا دی ویڈیو لازمی لانی ہے تے ریٹ بہت مناسب ہی آ جیہڑا آپاں گھٹ ودھ نہ کرانا پوے۔ انشاءاللہ۔ اکو گل کر دیو۔ اکو گل کر دیو۔ ہاں جی، ہاں جی۔ سب توں پہلے جیہڑی گل کرنی ہے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ساریاں نوں جی۔ وعلیکم السلام۔ محبت بھریا تے بڑے باادب طریقے نال جی سلام تہاڈا قبول کرو۔ وعلیکم۔ بڑی محبت کر کے نا دوست۔ جی۔ تے دوستاں دا کئی بندے کہندے نیں کہ ریٹ ہائی ہوندا۔ جی، جی۔ تے اوہناں واسطے عرض ایہہ آ کہ تسی پھر کے دیکھ لو کہ مال دا کی مل آ تے الحمدللہ اپنا ریٹ مناسب ہوندا۔ جی، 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 صحیح، صحیح۔ آ بچے لین گئے آ، 60,000 روپیہ بچے دا منگیا اوہناں نے۔ جی۔ ٹھیک ہے۔ باقی ہر بندے دی اپنی سمجھ ہے بھائی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے، بچے تسی چیک کراتے آ۔ ہاں جی، کراتے آ۔ ایہدا بھائی 35,000 روپیہ مل آ۔ آ ارلے دا۔ ہاں جی۔ ہاں۔ آ ناگرا جیہڑا وا۔ اچھا، تے اوہ ٹھیک آ، اوہ جیہڑی آ 32,000 دی آ۔ پکی پکی آواز لاؤ، پکی آواز آ۔ زیادہ ریٹ آ ایہہ۔ میں کہنا بھئی پکی آواز ایہہ آ، اوہ 28,000 دی دے دینی آ۔ ہاں۔ پٹھ۔ ہاں۔ آ بکرا دے دینا 30,000 دا۔ فون تے محبت کر لاں گے۔ آصف بھائی، اج تھوڑے جیہے ریٹ زیادہ لگدے مینوں۔ ایتھے ہے ہی زیادہ وا ریٹ۔ ریٹ یقین کرو، ایتھے بچہ اگے لے کے گئے آ دوست۔ ایتھوں لے کے تھوڑا ایتھے تے کرو نا مناسب، فیر فون تے وی کر لیا جے، ایتھے تے کرو کوئی تھوڑا جائز کرو ریٹ۔ بھائی، ایہدا 30,000 کہیا وا، ہاں۔ اوہدا 28 کہیا وا۔ ہاں۔ اچھا۔ آہ بکرے آ بھاجی۔ آہ بکرا وا اوہ۔ اچھا، بولیو، بولیو۔ اوہ 28 دا کہیا وا، آہ پٹھ۔ اوہ پٹھ کھڑی بھائی۔ اچھا۔ اوہ بھائی 27 دی دے داں گے۔ ہاں۔ ٹھیک آ۔ آہ اک 38 دا دے داں گے۔ آہ 29 دی ہو گئی، اوہ 27 دی ہو گئی۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ تے اوئے ایتھے ہی گھم جا، اوتھے ہی چل جا، پٹھ کھڑی تے چل جا۔ ہاں، ہاں، جیہڑے۔ ایہہ وی دکھانی ہے۔ ہاں، اوہ نہیں اپنی۔ اوہ نہیں اپنی، ایدھر آ جا، کہندے آ وا۔ آ وا۔ اچھا، ایہہ ددھ والی بکری ہے؟ ددھ والی بکری ہے بھاجی۔ تے ماشاءاللہ ددھ وی ٹھیک ہے ایہدے تھلے۔ ددھ ایہدا بچے نوں پیایا جے کہ بچہ اک ویچیا اوہدا، اوہنوں پیاتا سی ددھ۔ ایہدا بچہ کوئی نہیں ہیگا اپنا؟ نہیں، ایہدا ذاتی جیہڑا نا اولاد اوہ نہیں ہے۔ اچھا، منہوں پوری ہے ایہہ؟ اوہ جوان آ۔ اوہ ویچ دتے سی اوہناں نے، مہینے کو دی سوئی اے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہدے کنے پیسے آصف بھائی؟ ایہدا بھائی 60,000 روپیہ مل کردے آں۔ اچھا۔ 50,000 دی دے دینی آ۔ فائنل 50,000 دی؟ فائنل 50,000۔ دوستو، ددھ والی بکری اے، دوغلی نسل دی اے تے پیسے صحیح منگے ایہناں نے، جائز۔ فون تے نہیں پیار۔ مینوں کہیا نہیں، ہن ایہہ تے نہیں اے۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک۔ ہاں جی۔ دوستو، کہندے فائنل ریٹ آ 50,000 روپیہ، جیہدا دل کرے فون کرے، جیہدا دل کرے۔ 1.5 کلو، الحمدللہ، اوہناں نے 1.5 کلو دو ٹائماں دا۔ اسیں 2 کلو نہیں کہنا، اسیں 1.5 کلو کہنا۔ 1.5 کلو دو ٹائماں دا۔ دو ٹائماں دا۔ ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولیو۔ 0302۔ 0302۔ 70۔ 70۔ 95۔ 95۔ 838۔ 838، فیصل آباد بجلی گھر۔ فیصل آباد بجلی گھر۔ چلو ٹھیک اے، مہربانی آصف بھائی، شکریہ۔ دوستو، تہانوں ساڈی ویڈیو اچھی لگدی آ، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو، ویڈیو نوں لائک شیئر کریا کرو تے کمنٹاں چ محبتاں دا اظہار کریا کرو، اپنی رائے ضرور دیا کرو چینل دی بہتری واسطے اسیں کی کجھ کر سکدے آں۔ ایہہ مہربانی اے جی لوکاں دی، لوک ساڈے نال بہت پیار کردے نیں۔ لوک محبت کردے۔ کردے نیں، واقعی کردے نیں پیار۔ دوستو، ایہہ مونہہ دی تعریف نہیں اے، الحمدللہ بے لوث ماشاءاللہ سفر کر کے آؤندے نیں۔ اسیں کدی 1 روپئیے دی چاہ کہو نا، چاہ وی اجے تک ایہناں نے ساڈی قبول نہیں کیتی۔ او بس، بس، کھائی دا نہیں کجھ وی، ایس وجہ توں۔ مہربانی اے تہاڈی۔ تسیں تاں مینوں کہہ دیندے او، مہربانی، شکریہ جی، بہت مہربانی۔ السلام علیکم۔ دوستو، بہت زیادہ منڈی چ مال کھڑا وا، اینا کو مال آ کہ طبیعت خوش ہوندی پئی آ ویکھ کے۔ لیکن ہن ساڈی ویڈیو ای اینی لمبی ہو گئی اے، مزید اسیں کیپچر نہیں کر سکدے۔ تسیں منڈی آؤ، تہانوں بڑی اچھی ورائٹی ملے گی۔ مال بہت زیادہ وا منڈی دے وچ، بے تحاشا مال آ۔ ہن وی بڑے ایسے لوک نیں جنہاں دی میں ویڈیو بناواں، جیہڑا مال کوالٹی والا مال آ، تہانوں دکھائیے تے تہاڈا دل خوش ہوئے گا۔ لیکن ویڈیو چونکہ بہت لمبی ہو گئی، ایس کر کے اسیں مزید ہن کیپچر نہیں کرنی۔ لیکن تہانوں ویسے صورتحال دس رہے کہ مال بہت زیادہ جے منڈی دے وچ۔